کوئی موجود کہنے لہذا تو سائیں امیر المومنین ہی رہتا ہے۔ آپ نبی دے غلاموں جس ٹائم یہ حالت ہوئی نا جنہاں دے دل دے اندر کوڑ ہے، جنہاں دے دل دے اندر نفاق ہے، جنہاں دے دل دے اندر گند ہے، انہاں لوگوں خروج کیتا۔ کیا کیتا بلا؟ خروج کیتا، خروج۔ اور خروج کرن تو بعد انہاں لوگوں دا نام بن گیا خارجی۔ خارجی لوگ جس ٹائم ظاہر تھا انہاں لوگاں مولا علی سنگھ دے خلاف بکواسات شروع کر دیتی۔ مولا مرتضی کرم اللہ وجہ الکریم دے خلاف آج نہیں گال تھی نہیں، آج نہیں پاک نبی دے خون کو نواسہ رسول کو باقی آکھیا بنا نعوذ باللہ من ذالک۔ یہ اس ٹائم پر شروع ہوا جس ٹائم خوارج ظاہر تھا یہاں۔ خوارج نے کیا بہتان لایا مولا علی سنگھ تے؟ انہاں لوگ آکھیا مولا علی سنگھ تخت دی خاطر، تاج دی خاطر اور عمارت دی خاطر، بادشاہی دی خاطر، خلافت دی خاطر عثمان غنی سنگھ کو شہید کرائے۔ یہ بہتان لگا مولا علی سنگھ دے اوتے، اور بہتان لانے والے کون ہیں؟ خارجی ہیں۔ خارجی لوگ انہاں بہتان لایا، اور آج تک انہاں لوگوں نے کتابوں کے اندر وہ بہتانات موجود ہیں جنہاں لوگوں کے دل کے اندر آج بھی علی سنگھ دی محبت کہنی۔ فرمایا محدثین نے والقلم چاہتا، محدثین اہل سنت شروع کلو دو فرقے بنے ہیں، تشیع اہل سنت والخوارج بنے ہیں۔ پاک مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے غیب دی خبر دیتی ہے، فرمایا علی تیری وجہ پر لو گروہ برباد ہو سن۔ علی سے عرض کی یا رسول اللہ کون کون؟ پاک مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کچھ انجے ہو سن جنہی تیری محبت دے اندر حد کلو ود ہوئے سن، تے کن نبی ہے تے خدا دے برابر چا بڑے سن، فرمایا وہ بھی جہنم دا بالن بن سن، اور کچھ وہ ہو سن جنہاں دے دل دے اندر تیرے بغض آوے سی، تیرے نام نفرت آوے سی، وہ بھی جہنم دا بالن بن سن۔ محبوب دے غلاموں نجات انہاں لوگاں دی ہے جنہاں دے دل دے اندر علی سے محبت موجود ہے، عشق علی موجود ہے، پیار علی موجود ہے۔ اور آخر پیار سے کر دینا کچھ لوگوں کو حال ہی اعتراض ہے، سامنے کسی بندے نے ایک بندے نے اعتراض کیا کہ مشکل کشا کیوں آتے ہو؟ دوجا ایک اعتراض اے ہے مولا کائنات کیوں آتے رہے؟ مولا کائنات رب دی ذات ہے، مشکل کشا رب دی ذات ہے، علی سے کو کیوں آتے رہے؟ عرض خدمت اے ہے ایک اس ٹائم منی ویسی جس ٹائم اساں حقیقی معنی دے اندر آکسوں، اساں مجازی معنی دے اندر مشکل کشا بھی آدھے ہیں اور مولا کائنات بھی آدھے ہیں، لیکن مولا دے معنی کیا ہے؟ آج اگر اسے بندے کو پوچھ کے داویں تیری مسجد دے اندر امام کون ہے تو اپنے مولوی دا نام گنن کو پہلے مولانا ضرور آکسی ہے۔ مولانا دا مطلب ہے ہمارا مولا، ہمارا مولا، ہمارا مولا۔ گناہ دے نام لکھا ہے تیرا مولوی اگر مولا ہو سکتے مولا علی تو ہر مولا دے مولا ہے۔ محبوب دے غلاموں مجازی معنی دے اندر مولا ہے کیا بنے اور مشکل کشا اس واسطے ہے کیا بنے کہ مولا دا ایک معنی مشکل کشا بھی ہے، مولا دا معنی مددگار بھی ہے، مولا دا معنی دوست بھی ہے، مولا دا معنی محبوب بھی ہے۔ پاک نبی دے غلاموں آج علی دی محبت سینے جو کڈھن دی خاطر اپنے آپ کو اساں حدیث دا دائی بھی آکھوں، قرآن دا دائی بھی آکھوں، اور اہل بیت رسول دے نال نفرت بھی ہوئے، اصحاب رسول دا دل دے اندر کینہ بھی موجود ہوئے، تو سن بنو مصطفیٰ دے غلاموں دل دے اندر اگر نبی دی اہل بیت دا کینہ یا بغض موجود ہے یا اصحاب مصطفیٰ دا بغض موجود ہے، سن بنو نہ نماز قبول ہے نہ قرآن قبول ہے، کوئی عبادت قبول کہیں نہیں۔ عرض خدمت ہے جو اگر کوئی بندہ چنگا کام کرے تو انہوں ہوتے ہیں حوصلہ افزائی کی خاطر تشکر اور تحسین دینے چاہیے، اظہار تحسین کرنا چاہیے، اور اگر کوئی برا عمل کرے تو ان اندر افسوس اور تنبیہ کرنی چاہیے۔ تو اس صورتحال کے اندر میں آپ کے سامنے ایک ریکارڈ کرانا چاہنا کہ گورنمنٹ آف پاکستان کے نام سارے لاکھ اختلاف ہونا ہے، مہنگائی دے بل دے بھی ایسا خلاف ہوں، کافی اور چیزاں بھی ہونا انہوں دے خلاف ہوں، لیکن ایک بل پاس ہوئے ناموس اصحاب رسول دے نام دے ہوتے ہیں، اس کال دے ہوتے اساں اس بل دے ہوتے گورنمنٹ آف پاکستان کو اظہار تشکر بھی پیش کرے نہیں، اظہار تحسین بھی پیش کرے نہیں۔ یعنی پاک نبی صلی اللہ علیہ وسلم دے اصحاب دے ہوتے جڑی زبان درازی کیتی ویندی ہے انہاں دے خلاف بل پاس ہوئے، جڑا بندہ پاک نبی دے اصحاب دے خلاف بے ادبی والے کلمات بولے سی اس دے قانونی کارروائی تھی اور اس کی صورتحال کے مطابق اس تے جرم عائد کرن تو بعد اس نوں سزا دتی گئی سی۔ یہ گورنمنٹ آف پاکستان دا بہت بڑا اچھا قانون ہے، اچھا لا ہے پیا، اس دے اوتے اس نوں اظہار تحسین سراحت بندے۔ اور آخر تے عرض ہے اساں سارے اگر مولا علی دے نال محبت کرنے ہیں تو قرآن دے نال محبت کرو۔ انہاں بھائیاں واسطے یہ پیغام ہے جڑے مولا علی دے نوکر تے بندن،
پر مولا علی جن نوکر ہن ان کی نوکری کو تسلیم نہیں کریں دے مولا علی سہیں کو مولا علی سنگھ اپنے آپ کو خدا دا نوکر بنایا ہے مولا علی سنگھ اپنی ذات کو قرآن دا نوکر بنایا ہے مولا علی سنگھ نے ساری زندگی خدا اور قرآن دی محبت دا درس لیتا ہے پاک نبی دے غلاموں اے شان اے مقام مولا کائنات کو مل جائے تو خدا اور خدا دے قرآن اور مصطفیٰ دے محبت دے صدقے دے نام مل جائے سارا حق بھی بن دے اساں انہیں دے نقش قدم تے چلے جی میں انہیں قرآن کو اپنا رہنما بنائے اساں قرآن کو پڑھوں گیا جی میں انہیں مصطفیٰ دی ذات کو اپنا رہنما بنایا اساں بھی پاک نبی دی سنتے دے نال پیار کروں گیا جی میں انہیں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے خدا دی ذات دی رضا دی خاطر اپنی جان قربان کرن کلو بھی دریغ نہیں کیتا سارا بھی حق بندے خدا دے راہ دے چلو یار دعا مالک کریم اساں سارے کو مولا مشکل کشا شیر خدا کرم اللہ وجہ کریم مولا کائنات دی محبت نصیب فرما دے آل و اصحاب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی محبت نصیب فرما دے اساں سارے دا جیونا مرنا عقائد اہل سنت حق تے کہنے دہن فرما دے آمین وما علیہ الا